9 محرم دی رات امام علی مقامہ اپنے خیمے دے بار بیٹھ کے اپنی تلوار پہ صاف کر دینا. آپ نے پہلے تے ایک ایک خیمے چ ویکھیا کوئی تلاوت پہ کر دے کوئی نفل پہ پڑھ دے. پیاس دے نال بچے بلک بھی رہے نے ماما تسلیاں پیاں دے دیاں. یہ بڑی طویل داستان ہے. جے میں تانوں 9 محرم دی رات سناواں کہ میرے امام دے خیمے چ اس ویلے کی حالت سی. بس اے عرض کراں گا کہ انج ویلا بڑا ڈاڈا سی. گرامی قدر حضرات ریگستان ہوئے ریت ہوئے گرمیاں دی رات ہوئے دن بھی گرمی دی ہومن 3 دن دی پوکھتے پیاس ہوئے تے وجود اتنے نازک ہون جڑے مدینے دے شہزادے ہون جنہ کدے دکھ ویکھے ہی نہیں سن جنہ کدے دکھ ویکھے ہی نہیں سن. پر اج کربلا دے میدان چ سارے دکھ کٹھے ہو کے ایک حسین دی بارگاہ چ آئے نا تے انہیں فثبتو ثابت قدمی دا مظاہرہ کیتا. اور جنہوں ٹویشن محمد نے پڑھائی سے نا ٹویشن محمد نے پڑھائی. امام علی مقام اپنی تلوار پہ صاف کر دینا تے تلوار صاف کر دینا لے عربی دے شیر پہ پڑھ دینا تے عربی دے شیرانچ فرما دینے جانی دنیا جدے نال یاری لائیا او دے نال ہی دگا کیتا ہی کدے کسے نال وفا نہیں کی تھی. جانی دنیا میں تینوں چھڑ کے ٹر چلیا میں تینوں چھڑ کے ٹر چلیا تو جدے نال یاری لائی او دے نال بے وفائی کی تھی. عربی دے شیر پڑھ رہے تے اچانک تلوار صاف کر کے نا تے تلوار دے دستے دے نال اے انج میرے امام نے ٹیک لگائی تے انج نیند دا جھٹکا لگیا تے اونگ آئی. اچانک میرے امام نے انج لگا جو میں پیچھو مدینے دی ہوا آئی ہے. آپ نے اس طرح نگاہ اٹھا کے بیکھیا تے مدینے دی ہوا نہیں. اے میرے امام دی وفادار بہن زینب جڑی اپنے ویر نو ہوا پہ دے دی. واہ اس بہن دے نصیبہ تو صدقے او دیا میں کرم نوازیا تو صدقے او جڑی حسین دی شریکہ ہے. انشاءاللہ میں محرم الحرام دا ایک جمعۃ المبارک صرف سیدہ زینب رضی اللہ تعالی عنہا دا کردار عرض کرنا ہے. یہ بھی میرا ارادہ ہے. اگلے جمعہ انشاءاللہ العزیز میرا دل کرتا میں ایک ایک کردار کربلا دا شروع کراں. ایک ایک کردار تے ایک ایک جمعہ عرض کر دے وہاں اسی اپنی بار انہاں دی بارگاہ چ اپنے والو ارمغان نیاز ارمغان محبت اپنیاں محبتاں دا خراج پیش کر گئے نا. گرامی قدر حضرات آج امام حسین دا ذکر امام علی مقام نے دیکھا کہ زینب اپنے دوپٹے نہ ویر نو ہوا پہ دے دی. ایڈا ڈاڈا امتحان موڈے تے ہاتھ رکھ کے فرما دیا نے جڑی ماں دا دودھ تو پیتا ہے نا اسے ماں دا دودھ میں پیتا ہے. تینوں امنی دی قسم سونے سچی دسی ہویا کیا. اٹھ کے میرے امام نے بہن دے سر تے ہاتھ رکھیا فرمایا میں نو ہن نانے دی زیارت نصیب ہوئی ہے. سیدہ زینب فرما دیا ویرا ہویا کہ میں نو پوری گل تے سنانا. امام علی مقام نے فرمایا کہ میں ایک خیمے دے اندر گیا ہوں میں دیکھیا علی اکبر قرآن پہ پڑھ دے سارے بچے ارد گرد بیٹھ کے تلاوت پہ سن دے نہیں. میں اگلے خیمے دے جاؤں کے دیکھیا ہوں میرا قاسم میرے ویر دا سونا جی لال پیاس دے نال خیمے دی نکر چ بیٹھا ہے. اگلے خیمے چ گیا ہوں کہ میں دیکھیا میں فرما اپنے پتر نو دلاسے پہ دیندی ہے. کدھرے لیلا اپنے پتر نو دلاسے دے رہی کدھرے میں بیخ کے آیا ہوں کوئی پیاس نہ پیا تڑپدائے کدھرے کوئی پیاس نہ تڑپدائے کہ میں رو کے مدینے والوں منہ کر لیا کہ عرض کر دی دیں قدوں مکے قدر دادا تیرا یا رسول اللہ قدوں مکے قدر دادا تیرا یا رسول اللہ. مل کے میرے نال ایک باری پڑھے آج قدوم کے قدر دادا میرا یا رسول اللہ. قدوم کے قدر دادا میرا یا رسول اللہ. کہ آ جاؤ کہ ہو جاوے سویرا یا امام حسین دی بارگاہ چ حاضری پیش نہیں ہونی. اکھاں بند تصور کرو جدو کربلا دے ٹبے تے دکھی حسین نے درد سامنے رکھ کے نہ گٹھڑی درداں دی تے نانے نو آواز ماری ہوئے گی
آکھیا ہوئے گا کملی والیا امتیاں دیا خوابہ چاہ سکنا ہے تے دوترے دی خواب چاہ نہیں آ سکتا. ایک باری ہاتھ چکے میرے نال جنہیں پڑھنا ہے او مسجد جے بیٹھ کے ہاتھ چکے وعدہ کر لوے کہ میں پڑھاں گا اپنے بلوں بھی نالے آواز مار کے آکھو جی آ جا تے ہو جاوے سویرا یا بھائی گونج پا دیو جی آ جا تے ہو جاوے سویرا. یا اللہ جڑا اچھا بولے اج خواب چ کملی والے ہون او دیاں عرضاں دا مل پے جائے جے آ جاؤ تے ہو جاوے سویرا. میں نہیں تساں پڑھنا ہے جے آ جا ایک باری پھر رکھا بند کر کے گنبد خضرا سامنے لے آکے تے عرض کرے آج جے آ جاؤ تے ہو جاوے سویرا یا جے آ جاؤ تے ہو جاوے سویرا یا رسول اللہ. فرمایا زینب میں نانے بھی یاد آئی عرض کیتا نانا ایک باری آ جاؤ امتحان ڈاڈا آگے آ جائے میں تو قاسم روندہ نہیں ویکھیا جا رہے ہوں سکینہ تڑپ دی ویکھی نہیں جا رہی میرے کو نہیں اصغر دا دکھ نہیں ویکھیا جا رہے ہوں عرض کیتی نانا جے آ جاؤ اے ہو جاوے سویرا یا رسول اللہ. فرمایا میں عرض کی تھی میں نے اونگ آ گئی نہ خواب وچ کملی والے آ گئے نہ خواب وچ ویکھیا میں چھوٹا جہا بچہ میں نانے دی گودی چ پیا کھیلنا وا میرے نانا نے مینوں سینے نال لایا تے تھپکی دے کے فرماندے نے پترا روویں نہ تو روویں میں تڑپ جانا وا. فرمایا حسین پترا میں آ گیا وا پترا امتحان تے سویرے شروع نہیں جدوں اکبر دی لاش چکنی جدوں قاسم دی لاش چکنی جدوں اصغر دے حلقے جو تیر کھچنا ہے جدوں انہوں محمد دیاں لاشاں چک کے لے کے آنا ہے جدوں خیمیاں نے اکان لگنی آنا ہے. فرمایا پترا امتحان تے سویرے آنا ہے پترا ثابت قدم رہ نہیں کائنات نو دس کے جاؤیں علی دا لال زہرا دی اولاد نبی دا دوترا ہے قیامت تک دنیا نے تیرے تو صبر سکھنا ہے. فرمایا پترا صبر کرنا ہے سویرے جدر جاویں ان اللہ ما صابرین دے ورد کردہ جاویں. فرمایا زینب میں نانا یاد آئے اج میں نانے دی زیارت نصیب ہوئی ہے انج لگتا ہے اج آخری رات ہے آسمان بل وے کے تارے بل ویکھے آ فرما دینے اج وعدے دی رات ہے اج لگتا ہے آخری رات آ گئی ہے سویرے ہونا ویلیاں دیاں بشارتاں جڑیاں میرا نانا دیندہ رہے آئے وہ ویلے دے امتحان آگے نے سیدہ زینب نے سنیا کلیجہ کم گیا فرما دیاں ویرا کہ آج آخری رات ہے آجا میرے خیمے چ بہ جاؤ آج بہنتے بھائی رات کٹھیاں گزار لئیے آجا آج جاندی بار میں ساری رات ویر ویکھا سیدہ زینب نے اپنے ویر دا دامن پھڑیا کہ خیمے چ لے گئیاں ویر نو سامنے بٹھا لے زینب نے اکھا ویر دے چہرے تے لا لیاں وہ دنیا والے ہوں میں کیڑا رنگ دے کہ بہن نو پتہ لگ جائے اج میرے ویر دی آخری رات ہے اس بہن دے کی بیت دی ہوئے گی کدے ویر والوے اختیاں
نے کدے رات ول ویکھدیاں نے جو رات گزر دی ہے زینب دا کلیجہ کمبدا ہے سیدہ زینب نے ویکھیا رات ادھی تو ڈھل گئی ہے فرما دیا شالا رات محرم والی اس ہے بریاں دی کھیوے رات مکے نہ دن چڑھے اجے میرا ویر جدا نہ تھیوے رات گزر نہیں سی گزر گئی فجر دی نماز دا ویلا تے میرے امام نے فرما اکبر بیٹا جی بابا فرما اور ٹبے تے کھلو کے فجر دی اذان پڑھ علی اکبر نے کربلا دے ٹبے ریت تے کھلو کے نہ تے اذان پڑھی او قرآن دا قاری میرے حسین دا پتر میرے امام دے پتر نے جدو اذان پڑھی تے میرے امام نے نماز پڑھائی اور نے پیچھے نماز پڑھی نا تے امام علی مقام رضی اللہ تعالیٰ پتر نے فرمان لگے بیٹا جا آپ تو میرے میں جہاد دا میرے لشکر دا سپہ سالار ہے جا کے پر پترہ درہ میدان جہاد دا جائزہ لکے آنا سپہ سالار جڑے ہوندے نے وہ میدان جہاد دا جائزہ لیندے جا بیٹا درہ جائزہ لکے علی اکبر شہزادہ گئے نوجوانوں تھوڑی دیر دے بعد علی اکبر آکے نا تے بابا نو جب مارے تے سے درد نہ روئے نا کہ میرے امام فرماتے نے اکبر بیٹا میں تے تینوں جہاد دے میدان دا جائزہ لینے بھیجا سی رونا کیوں ہیں کون رو رہے اکبر بیٹا اکبر نے عرض کی تھی بابا جڑے پہلے میں میدان کربلا گیا میں دیکھیا ایک چٹی رنگ دی چادر والی مائی ہے اس مائی نے چادر دی بکل ماری ہے نالے کربلا دی ریت اپنی چادر نہ صاف کر دی ہے کہ نالے روڑے چون دی ہے نالے رون دی ہے نہ قریب جا کے پوچھے اماں جی کون اماں جی رون دے کیوں عرض کی دی بابا مائی رون دی جان دی ہے دس دی کچھ نہیں اس مائی دا رونا سن کے میں نو بھی رونا آ گیا ہے امام نے پتر نو پھڑ کے سینے نہ لا لے آؤ فرمایا خبر پتہ ہی مائی کون ہے عرض کی تھی بابا بڑا پوچھے مائی بول دی نہیں فرمایا خبروں میری ماں فاطمہ ہے وہ تیری دادی زہرا ہے جدو میں مدینے و کربلا والے آ رہے آساؤ کہ امی دی قبر دے جاؤ کہ ڈگے آساؤ عرض کی تھی سی امی جی میں ٹر چلے آواں پتہ نہیں مڑ مدینے ہونا کہ نہیں ہونا امی جی میں چلے آؤ تے میری ماں دی قبر سے آواز آئی پترا جانا تیرا کم ہے میں تیری امی وعدہ کرنی آؤ جدو کربلا دے میدان چ ڈگے گا تھلے فاطمہ دی جھولی ہوئے گی فرمایا پترا میری امی آئی ہے اپنے باتیں نہیں پاؤنے آئی ہے ماما والے ہوں کائنات اندرے میں دی ماں کوئی نہیں سیدہ زہرا آ کے صفائی کر دیاں سویرے میرے حسین نے زخمی ہو کے ڈگنائے میرے پوتریاں دوتریاں زخمی ہو کے ڈگنائے کدرے کوئی روڑا میرے حسین چب نہ ہو جاوے میرے علی اکبر دے سینے دے اندر کوئی روڑا کربلا دا نہ چب جائے میرے پوتریاں دے دوتریاں دے زخمت کدرے روڑے نہ چب جاؤں ماما والے ماما دے کلیں اسے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپے چھپیں کر جان دے کربلا دے میں کیڑے کیڑے کردار دا ذکر چھیڑا فرمایا میری امی آئی آج کربلا دی ریت صاف کر چلی میرے حسین نو کدھر روڑا نہ چوب جاوے نوجوانوں 10 محرم الحرام دی فجر طلوع ہوئی سورج طلوع ہویا میرے امام کربلا دے باہر آکے نا کنارے تے کھلو گے آپ نے کو خطبہ یزیدیاں نو ارشاد فرمایا توجہ ہے ایک واقعہ 9 محرم نو بڑا عجیب کربلا دے واقع بڑا عجیب واقع
9 محرم تے 10 محرم دی رات نا میرے امام نے سارے حسینیاں نو کٹھا کرتا تے آپ نے فرمایا جن نے جانا چلا جانا، میں اجازت دینا چلا جاؤں۔ ارشاد فرمایا کہ سویرے مینوں نہیں پتا کہ اتھے کتنے بڑے امتحان نازل ہو بن گئے، میں تہاڈے نال وعدہ کرنا کہ میں قیامت نو نانے دی شفاعت لے کے دیواں گا۔ میں نہیں چاہتا تہاڈے بچے شہید ہون تے میں نہیں چاہتا بچے یتیم ہون، جاؤ چلے جاؤ۔ سارے چپ کر کے بیٹھے رہے۔ میرے امام نے فرمایا چراغ بجھا دیو۔ اندھیرا ہو گیا تے میرے امام نے فرمایا میں نہیں دیکھ رہا کون جا رہا تے کون آ رہا ہے، اندھیرا ہو گیا، تسی اس واسطے نہیں جانتے کدھر میرے ول ویکھ کے شرمندہ نہ ہو جاؤ تے میں اندھیرا کر دیتا ہے جن نے جانا چلا جاوے۔ پر جدو چراغ جلایا گیا رب کعبہ دی قسم ہے کوئی اٹھیا بھی نہیں، کوئی نہیں اٹھیا۔ میرے امام نے فرمایا جاندے نہیں، جملہ سنو گے تے تڑپ جاؤ گے کربلا دیا وفاواں سن کے۔ میرے امام نے فرمایا جاندے نہیں، سارے ہاتھ جوڑ کے عرض کیتی لاجپالا شمع جلدی ہوئے تے پروانہ آوے ہی نہ، وہ پروانہ نہیں ہوگا تے پھل کھلے آوے تے بلبل دیکھ کے چلا جاوے وہ بلبل نہیں ہوتا تے سونے تو بیٹھا ہوئے تے غلام اٹھ کے ٹر جاوے تے لاجپالا غلام تے نہ ہویا تے اگلا جملہ بول کے سارے آنکھیں عرض کیتی لاجپالا ساڑھا دل کردہ آتے ایک جان ہے نا، رب سانو 70 بار زندہ کر کے پھر دوبارہ زندگی دے ویسی ہر زندگی تیرے تو قربان کر کے جائیے، تیرے تو قربان کر کے جائیے، رب 70 زندگیاں دے وے۔ میرے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے 10 محرم الحرام نو 9 محرم الحرام نو اپنے انو خطبہ دیتا، 10 محرم نو یزیدیاں نو خطبہ دیتا تے آپ نے فرمایا میرے وال ویکھو میں اوہی حسینہ جیڑا مدینے دیاں گلیاں چ محمد دے موڑیاں تے کھیڑدا رہا ہے۔ فرما تو ہاڑے 24 تے ہون گے جنہوں میں نے ویکھیا ہوئے۔ آپ نے فرمایا میں او حسینہ جدے واسطے جبریل جھولے جھولاون واسطے مدینے دیاں گلیاں چاہ جاوے۔ فرمایا میں حسینہ جیڑا رووے تے ہرنیوں دے واسطے بچے قربان کرن واسطے لے کے آ دیئے۔ فرمایا میں مدینے دا شہزادہ، اس ویلے کائنات دے اندر میرے تو علاوہ محمد دا دوترا بھی کوئی نہیں۔ آپ نے فرمایا میں نہیں چاہتا کہ تسی میرے نہ جنگ کر کے تے قیامت نو دوزخ وچ جل جاؤ۔ فرمایا اے نہ سمجھیا جی کہ میں ایک تقریر ڈر کے کر رہا، میں اتمام حجت دے واسطے کر رہا۔ آپ نے ارشاد فرمایا میں نہیں چاہتا کہ تسی میری وجہ تو دوزخ وچ چلے جاؤ کہ میں نو شہید کرو دوزخ وچ سڑ جاؤ۔ آپ فرماتے نے میں جنت دا وارث ہاں، آؤ میرے وال، آجو میرے وال، میں تو انہوں نانے دی شفاعت حوض کوثر لے کے دیواں گا۔ آپ نے فرمایا اے نہ سمجھنا کہ میں اے ڈر کے تقریر کر رہا، میں اس علی دا لالا کہ بارو آواز آئی جہاد تے جانا تے مجاہدو جلدی آؤ تے میرے ابو مولا علی ٹر پہ تے میری امی نے عرض کی تھی حضور تلوار تے لے جاؤ۔ فرمایا حضور نے فرمایا جلدی آؤ، آپے اوتھے کسے کافر کو کھو کے اوتھے ہی ورتا مانگے۔ فرمایا میں شیر خدا دا پتر ہاں، جے مقابلہ کرو تے میں تو ہن مقابلہ کرن نہیں دے مانگا، مگر میں نہیں چاہتا کہ تسی میری وجہ تو دوزخ وچ چلے جاؤ۔ یزیدی بول کے کہنے لگے حسین تقریرہ نہ سنا، یا تے جہاد تے جنگ کر یا بیعت کر۔ میرے امام نے دیکھا کہ نہ تے میری کسی گل دا کوئی اثر نہیں ہو رہا، مگر میں اتمام حجت واسطے انہاں نو کہہ دیتا ہے۔ امام علی مقام نے کربلا دے میدان چ آئے کہ آپ نے خیمے چاہ کے ایک ایک کر کے سارے نو ٹوریا، ایک ایک کر کے ٹور رہے۔ عباس گئے، اکبر گئے، قاسم گئے، اون گئے، محمد گئے، ہور گئے، وہب بن عبداللہ قلبی گئے، حبیب بن مظاہر گئے۔ میرے امام دے سارے بھائی جڑے آپ دے دیگر بھائی کربلا دے میدان چ سن او بھی گئے، چھوٹے جے علی اصغر بھی گئے تے پھر مڑ آئی حسین دی واری۔ جے اجازت دے وہ تے میں تانوں تھوڑا جا رنگ دیواں بھائی، تسی بولو گے سبحان اللہ، میں نے یقین ہے تانوں امام حسین نہ بڑا پیار ہے، اچھا بولو سبحان اللہ۔ گرامی قدرات میں کیڑا رنگ دیواں تشتے بلا کو عرش کا زینہ بنا دیا، تشتے بلا کو عرش کا زینہ بنا دیا، جنگل کو مصطفیٰ کا مدینہ
دیا ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا نوجوانوں سارے چلے گئے جڑے ویلے میرے امام دیواری آئی سر تے نانے دی دستار رکھی سیدہ دین سامنے کھلو کے پیاں ویکھ دیاں نہیں عرض کر دیاں ویران کہ دستار کیڑی آؤ فرمایا وہ دستار جڑی بن کے نانا میرا آج کرن گیا سی میرے امام نے جبا پہنے آؤ سیدہ عرض کر دیاں ویران جبا کیڑا آئی فرمایا اے او جبا ہے جڑا حضرت امیر حمزہ پہن دے سن میرے امام نے اپنی کمر تے پٹکا بندے آؤ عرض کر دیاں ویرا پٹکا کیڑا آئی فرمایا اے او پٹکا جڑا میرے ویر امام حسن نے پہنے آسی تلوار پکڑی زینہ پوچھ دیاں ویرا تلوار کیڑی آؤ فرمایا میرے ابا مولا علی دی تلوار ذوالفقار ہے نوجوان سید زینب فرما دیاں ویرا ذرا دو گھڑیاں ٹھہر جاؤ تیری ایک نشانی میں سنبھال کے رکھی آؤ سیدہ زینب نے ایک صندوق کھولے آؤ او دے جو چٹی رنگ دی چادر نکالی لے آگے ویر دے کدیاں دے رکھے فرما دیاں ویر آؤ جدو امی زارہ دنیا تو چلی سی کہ امی نے آگیا سی نی زینب دیاں جدو تیرا ویر دولا کربلا دبن کے ٹرے تے دستار نانے دیا بے تے جبا میرے حمزہ دائیں بے پٹکا میرے پتر حسن دائیں ہوئے تلوار حیدر دیا ہوئے ایک کدیاں اتے چادر میرا حصہ رکھ دیویں اترا دیا لاشاں چک چکے تھک گیا ہوئے گا جدو ماں دی چادر کدیاں دیا ہوئے گی میرے پتر نو تسلی ہو جائے گی تو میں بہن تے بھائی ایک دوجہ دے سینے لگے رہی جا رہے اولادہ والے ہو میرے امام نو پتران دا بھی غم ہے میرے امام نو بھیران دا بھی غم ہے انہوں بھاجیاں تے بھتیجیاں دا بھی سینے دے اندر غم ہے میرے امام استقامت دا پہاڑ بن گئے ٹورے ٹورے اپنے خیمیاں دے اندر آئے میرے امام نے اپنی زینب بہن بلایا تے فرمایا ٹھہر جا میں جاندی باری تیرنا تو گلاں کرنی آنے فرمایا زینب میں ٹور چلے آواں نی بہنا جدو ویر ٹور جان تے بہنا چیخا مارے کے روندیاں نے اج میں ٹور جاواں چیخا نہ مارے آ جائے اس فاطمہ دی بیٹی کیتے دروازے دے اولے جبریل کھڑا سی میرے آقا فرمایا جبریل اندر آ جاؤ انہیں عرض کی تھی کملی والے اکی میں آواں اندر تیری بیٹی زارہ بیٹھی ہے میرے آقا نے فرمایا تو تے آ جا تو تے فرشتہ ہے کہ جبریل نے عرض کی تھی کملی والے آؤ فرشتہ ہونا اپنی جگہ ہے زارہ دا حیاء ہے اپنی جگہ ہے زارہ دے حیاء دی وجہ تو نہیں آ رہے آگ فرمایا زینب اپنے پردے کا خیال رکھنا ہی عرض کر دیا ویراؤ تو بڑے حوصلے دے نال جاؤ تم نے دیتے کنوک تے قرآن پڑھ کے دس جائیں تو علی دا لالے میں پردہ کر کے دس جاؤں گی میں زارہ دی دھیاں فرما دیا ویراؤ جد لوگ ہمیں براتے بیکے تیری شہادت خطبے پڑھیا کرنگے نال زینب دے پردے دے خطبے پڑھیا کرنگے فرمایا زینب میرے بعد میرے بچیاں دا خیال رکھنا ہی میری سکینہ نے بابا بابا کر کے رونا ہی میری سکینہ دے نال پیار کرنا ہی فرما دیا ویراؤ میں تیری سکینہ انج پالانگی میں تیری قبر دے جھاڑو دیا کرانگی سکینہ تیری قبر دے قرآن پڑھیا کریں گی اولادہ والے کلیجہ کھب جاندہ آئی سیدہ زینب کدیاں ویراؤ مدینہ تو لیں کربلا تک تو حسین سے کربلا تو مدینہ تک میں تیری بہن حسین بن جاواں گی میں ویرا بڑے حوصلیاں دے نال جانا اس بہن دے حوصلیاں تو صدقے جاواں اور جن
انہاں موقعاں تے عورتاں وین کر دیاں نے انہاں موقعاں تے زینب صبر کری جا رہی انہاں موقعاں تے زینب سجدے کری جا رہی عرض کر دیاں ویراں بڑے حوصلے دے نال جاویں جڑے ویلے ویر ٹرن لگا سیدہ زینب نے جفا مار لیا تے روکے فرما دیاں نے ویرا ٹر چلے آئے میں تینوں ویڈیو کرنی نوجوان فرمایا زینب ٹھہر جاؤ میں جاندی واری شہر بانو نو مل کے آواؤ میرے امام شہر بانو دے خیمے دے اندر رہے آکے فرمایا شہر بانو بے شک تو میری بیوی ہیں میرے بچیاں دی ماں ہیں تو کدے ایران دی شہزادیوں دیا چاہیے فرمایا جاؤ میں اجازت دینا بچے لے کے ایران چلی جاؤ سکین سے میرے تے بڑا بڑا امتحان آیا ہے سارے پتر قربان کی تھی بیٹھا ہوں میرا پتر زین العابدین بیمار ہے اپنے پتر نو لے دے یا ایران تے یا مدینے چلی جاؤ سید شہر بانوں نے ہاتھ جوڑ لے عرض کر دیا لجپالا کہ میں ایران دی شہزادی سوں تو مدینے دا شہزادہ ہے آخری ویلے قدمہ تو جدا ہونا کرے آج سید شہر بانو ہاتھ جوڑ لے عرض کر دیا لجپالا جاندی باری معافی دے آج کدے خدمت کو دہی ہوئی آوے میں معاف کر دے آج اس سر دا سائیں ٹر چلے آئے سید شہر بانو عرض کی تھی لجپالا کدے خدمت کو دہی ہوئی آوے اپنی امید صدقہ معاف کرے آج عرض کر دیا سنے آؤ کدے تو سائیں آواز دیتی ہوئے میں سنی نہ ہوئے میں جاندی باری معاف کر دے آج امام علی مقام روئی جا رہے عرض کر دیا سونے آؤ ایتے ایک دو پتر نے لکھائیوں تیری ظلفہ تو قربان کر دے آج تیرے امام ٹورے ٹورے زین العابدین دے خیمے کے آئے وہ 14 سال دا میرے امام دا پتر زین العابدین آج 3 دن دا پیاسا سید ہے نوجوانوں وہ 3 دن گزرے بخار دے نال بے ہوش تیرے امام نے پتر دا سر چکے گھودی چ رکھے آؤ پتر دا متھا چمے آؤ فرمایا زین العابدین اٹھ جاندی واری بابا ہمیں خلائے زین العابدین دے لب ہلے کہن لگا پردیسیاں نال پیار کرنا والے کون ہیں فرمایا آنکھاں کھول میں تیرا دکھی باپ حسین آیا امام زین العابدین کے بابا نو جب ہمارے آؤ عرض کی دی بابا کتھے چلے ہو فرمایا میں اتھے چلے آؤں جتھے میرا اکبر ٹر گیا ہے میں چلے آؤں جتھے میرا عباس ٹر گیا ہے میں چلے آؤں جتھے میرا اصغر ٹر گیا ہے زین العابدین اٹھ کے دروازے والا دوڑ لگائی میرے امام نے بیکیا پتر ٹھوکر کھا کے ڈگے آؤ چک کے لے آ کے 4 پہیتے لٹایا فرمایا زین العابدین کتھے چلے آئے عرض کی دی بابا توڑے تو پہلے میں جانا ہے بابا میں بن دادی نو قیامت نو کی وقتاواں گا فرمایا زین العابدین پتراؤ جدو یا پاس قیامت دن اپنے بازو کٹے لگے آوے گا قاسم اپنے سینے سے پھٹ لگے آوے گا اکبر اپنی جوانی لٹی لگے آوے گا نکا جی قاسم اپنے حلق دے تیر لگے آوے گا اور محمد اپنا بچپن لٹے لینے گے اتراؤ او تلواران دے تیران دے زخم وخان گئے تو نانے نو زنجیران دے زخم وخان لئی تیرے پیران وچ زنجیران پہنیاں نے فرمایا زین العابدین میں ٹر چلے آؤں عرض کی دی بابا اترا دیاں دیاں پیوں ٹر جان عرض کی دی بابا میری جوانی کھڑے کمیں آوے گی فرمایا پتر آج تیری باری کوئی نہیں تیرے بعد میری نسل ٹرنی ہے فرمایا زین العابدین بیٹا میں جدوں گنج کربلا ٹر جاواں میری سواری جدوں خالی ہونی ہے میری سکینہ نے بابا بابا کر کے رونا ہے انہوں سینے لا لیں تیرا کربلا
کربلا دا حصہ پورا ہو جائے گا زین العابدین نے آخری ویلے بابا نو جھپا ماریا کوئی اپنے پیوماں نال پیار کرنا والے ہو زین العابدین نے عرض کی تھی بابا اے جاندی واری گھٹ گئے سینے نال لایا جائے میرے امام نے اپنی زبان باہر نکالی فرمایا پترا قیامت تک ولیاں نے تیرے کلوں فیض لینا آجا میرے کلوں فیض لے لے جڑا میں نانے دی زبان چوس کے لے آئی قیامت تک بلائیں تے تیرے تو چلنی ہے زین العابدین نے باپ دے سینے نہ سینہ لایا اپنے بابا کلوں نبوت دا فیض لے آؤ اپنے بابا دی زبان دے چوسے لے تیرے امام آخری ویلے پتر نہ مل کے ٹرن لگے اب آدھائی لاج پالا آجے نہ جایا جائے میرے امام نے مڑ کے بیکھے آپ حضرت بی بی رباب دی آواز آئی عرض کی تھی لاج پالا سکینہ بے ہوش ہو گئی میرے امام دی 7 سال دی بیٹی سکینہ اپنی ماں رباب دی گودی چ بے ہوش ہو گئی وہ بچی جنی مدینے دی شہزادی ہے وہ جڑی 3 دن دی بھوکی تے پیاسی ہے جدے سامنے چاچیاں دے بازو کٹے گئے وہ دے ویران دیاں موٹیاں ہو گئیاں وہ سکینہ بے ہوش نہ آئے ہوئی پر جدوں بابا چلے بے ہوش ہو گئی وہ دی چیخ نکل گئی نوجوان سیدہ رباب نے عرض کی تھی لاج پالا جا دیوار سکینہ نو ہوش کرا جاؤ میرے امام خیمے دے اندر آئے سکینہ نو فرما دینے سکینہ اٹھ جا دیواری بابا میں خلائے لیے ساری زندگی بابا بابا کرنا ہوئی کہ بابا کدرے نظری نہیں ہونے اپنی ادھیاں نر پیار کرنا والے ہوں حسین دی بیٹی دا تصور تے کرو اور نکی جی بچی ہے جنہیں کدے دکھ ویکھے ہی نہیں سن وہ باپ دے سینے دے سونا والی آج جڑے ویلے بابا جا رہے سکینہ روندی ہے چیخا مار کے بے ہوش ہو رہی ہے امام نے آخری ویلے فرمایا سکینہ اٹھ جا دیواری بابا ویکھ لے سکینہ نے اکھ نہ کھلی پاروشی مردی آواز حسین بارو میرے امام نے سکینہ نو زینب دی گوچ رکھے آؤ فرمایا میں ٹر چلے آؤ میرے باں سکینہ نے رونا جائے میری لاڈلی بیٹی دا خیال رکھے آ جائے کہ روبے نو چھپ کر آیا جائے کہ دنال پیار کرے آ جائے سیدہ زینب دلا سے دے کے ٹور دیاں او ویر ٹرن بینا کہ دیا خیری جاویں خیریہ میں میرے امام ٹرے خیمے چکو رام مچ گیا امام نے مڑ کے فرمایا الوداع میں ٹر چلے آجے ہونا کوئی نہیں اپنے پردیاں دا خیال رکھے آجے رو کے فرما دینے میں نہ پتہ ہے لوگ پردے سانوچ جاؤن ہر والے نو ہمسایاں دے سپرد کر کے جان دینے میں ٹر چلے آواں میں توانو دشمنہ دے سپرد کر کے جا رہے ہوں میرے امام دے دکھانوں میں کی بیان کرا رو کے فرما دینے ربا کسنو بول سناواں کہ درد دلے دا سارا کون ہو بے اج دردی میرا کہ درد ونڈا من والا میرے امام خیمے چو نکلے اچانک نظر پئی تھے او سامنے ایک ڈاچی سوار آ رہے ہیں خیمے دے نیڑے آئے میرے امام نے فرمایا اتھے رک جا تو کہونے تینوں نہیں پتا اندر محمد دیاں دھیاں بیٹھیاں وہ ارد گرد ویکھدا تے لاشاں دے ڈھیر لگے قریب آ کے پوچھدا ہے اے لاشاں ویکھ کے میرا دل گھبرا رہا ہے جلدی کرو میں نے دسو تھے حسین میرے امام نے فرمایا تو کون ہے کہنے لگا میں مدینے ہوں آیا ہوں اور پردیسہ ویچ آخری ویلے جدو مدینے دا نام آیا نا میرے امام نے پھڑ کے سینے لگا کے فرما دینے تو میرے نانے دے شہر کیوں آئے ہیں انہیں آکھا جی تسی کون ہو فرمایا میں ہی حسین ہوں کہنے لگا نہیں جی تسی حسین نہیں میں مدینے والے حسین نہ ملنا رو کے فرما دینے کدے ہوندہ سی مدینے والا ہوں تے قیامت تک کربلا والا حسین بن گیا
انہیں آخیا تو حسین نہیں. فرما کیوں؟ کیا لگا 6 مہینے پہلے میں حسین نو مدینے ویکھیا سی، او دی داڑھی وچ ایک وال بھی چٹا نہیں سی، تیری داڑھی چ ایک بھی کالا نہیں. کیا لگا تو حسین تے نہیں نا؟ اکبر دی لاش والی اشارہ کر کے فرما دینے جڑے پیو دا انج دا پتر دنیا تو ٹر جائے، اس باپ دی داڑھی چ وال کالے کیویں رہ سکدے؟ فرمایا اس باپ دا لک ٹوٹ جاندا ہے جدا قبر ورگا پتر دنیا تو ٹر جاوے. عباس والی اشارہ کر کے فرما دینے وہ جدا انج دا 34 سال دا عباس ٹر جاوے، وہ دی کمر جھک نہیں جاندی، وہ باپ چوندا ہی مر جاندا ہے جدے انج دے لال دنیا تو ٹر جان. فرمایا یعقوب دا ایک یوسف گیا سی تے رو رو اکھاں ہی نبینیاں ہو گئیاں، میرے تے سارے یوسف ہی ٹر گئے نے، میرے سارے یوسف اج ٹر گئے. میرے امام بھی سے درد نہ روئے، انہیں جفا مار لیا. کہنے لگا سونیا پھر تیرے دکھاں وچ ایک دکھ میں ہور لے آیا. فرمایا کون ہے؟ خط وکھا کے کہنے لگا سونیا تیری سغرا دا خط لے کے آیا، تیری مدینے والی بیٹی سغرا. میں ایک دن آیا مدینہ طیبہ، میرا پتر بیمار سی، عرض کردہ سونیا شام ہوگی میں مدینے تے خیال آیا اج رات میں نبی دے روضے تے گزار کے سویرے پنڈ ٹر جاواں گا. ادھی رات دا ویلا تے میں ویکھیا ایک پردہ دار بی بی ہے، انہیں ایک مائی وڈیری دا دامن پکڑے تے آ کے نانے دی قبر تے لیٹ گئی تے اور رو کے کہنے لگی نانا وڈی عید بھی لنگ گئی ہے، ساریاں بہناں دے ویر مدینے آئے، میرا قبر نہیں آیا، میرا قبر نہیں آیا. میں قریب ہو کے پوچھا بی بی اڈے دردہ نہ رون والی کون ہے؟ انہیں آکھیا میں بیٹی محمد دی سغرا وا، میں حسین دی بیٹی نبی دی دوتری ام المومنین حضرت ام سلمہ میری نانی ہے. میں عرض کی دی سیدہ میں تیرے نانے دا غلام ایڈے دردہ نال کیوں پھرنی ہے؟ انہیں فرمایا وے اون بولے آج میں کدھر آیا ہے؟ میں آکھیا میرا بچہ بیمار ہو گیا، میں مدینے دوائی لین آیا. یہ سغرا نے پوچھا تیرا بچہ کتنی دیر دے؟ میں آکھیا 6 مہینے دا. سغرا دی چیخ نکل گئی، کہنے لگی اصغر بھی 6 مہینے دا ہو گیا ہوئے گا، انہیں تے سکینہ دے نال گلاں بھی کر جائے ہوئے گا. سغرا رو کے کہنے لگی وے اون والے آج وے گٹھڑی رکھ لائے، میں اصغر دے کپڑے سی کے رکھنے اپنے پتر نو پہنا دیویں. یہ رو کے آخ دی ہے اکبر آیا کہ نہ اصغر آیا کہ نہ آئی بین سکینہ باج پرواں کملی والے آؤ سنجا لگدا مدینہ. عرض کردہ سید سونے آؤ تیری سغرا نے خط دے کے بھیجے آئی. میں لمبی گل نہیں کرتا، میرے امام نے جڑ ویلے خط کھولے آؤ وہ لوگوں کلیجہ پھٹ جاتا ہے. خط دے اوپر لکھے ابو جی سلام کنی ہو، ابو جی ذرا جلدی مدینے آ جاؤ یا میرے ویر اکبر نو بھیج دے ہو. سغرا بھئی اڑی کا کرنی ہو بابا نانی ام سلمہ کے دیان پتر حسین مدینے آ جاؤ، نانا یاد پہ کر دینی تھلے لکھنی سکینہ یہاں پہ ویران کل بسنی لیکن کدے باجی دا خیال نہیں آیا. اکبر نو بھیج دے میں اڑی کا پہ کرنی آئی. نیچے لکھے اکبر ویران تے پردیسن پہنا نالنج نہیں کری دو، اکبر جلدی آ جاؤ. آکھے سی 6 مہینے باؤ جاؤں گا وے ویرا 6 مہینے لگ گئے نی راما اڑی کریاں آ جاؤ. میرے امام خط جڑے ویلے خیمے سنایا سارے دیاں چیخاں نکل گئیاں. خط لے کے اکبر دی مزار دے گئے، سید سینے تے خط رکھے آؤ. فرما دینے اٹھ پردیسن بین دیا ویران بین یاد پہ کر دیا. اکبر دی لاش تڑپ گئی. اکبر اصغر قاسم اے دریں لگ گئے رب دے لکھے اڈیاں چک چک وہ در
ہر سغرا راوی راندی امام زین العابدین ایک روایت چاہتا ہے کہ 13 سال عمر، ایک روایت چاہتا ہے میرے امام دے پتر دی 14 سال عمر سی. اپنی اولادہ نہ پیار کرنے والے بخار دی شدت نہ جو 3 دن گزر گئے نے. امام زین العابدین بار بار غشی دے دورے آ رہے، بے ہوش ہو رہے. چمڑے دا ایک پھٹیا پرانا بستر جدے تے امام زین العابدین لیٹے. امام آکے نہ تے پتر دے اوپر لیٹ گئے، سینے تے لیٹ کے فرمایا اٹھ بابے دیئے جانے. آخری باری بابا دے سینے لگ جا، بابا ٹور چلے. کربلا دے راوی نے لکھا ہے کہ امام زین العابدین دی آنکھ کھلی تے اپنے لڑ کھڑان دے قدمہ دے نال خیمے دے دروازے وال ٹر پے. میرے امام نے دوڑ کے جا کے پتر نو جفا ماریا تے بادویں چلے کے فرمایا بابا دیئے جانے کتھے چلے ہیں؟ تے زین العابدین رو کے عرض کی تھی میں اتھے چلے ہیں جتھے میرا ویر اکبر ٹر گیا ہے، میں چلے ہیں جتھے میرا چاچا باز گیا ہے. بابا میں نہیں رہنا، میں بھی کربلا جانا ہے. میرے امام نے سینے لگا کے فرمایا نا زین العابدین پترا، تیرے تو محمد دی نسل ٹرنی ہے. پترا تیرے تو مصطفیٰ دی نسل ٹرنی ہے، تے پترا تیری تے واری کوئی نہیں. امام زین العابدین نے عرض کی تھی بابا جے میں نہ آ گیا کہ قیامت نو قاسم نے اپنے سینے دے پھٹ وکھا لینے، علی اکبر نے اپنے زخم کھا لینے نے، چچے عباس نے اپنے بازو کٹے وکھا لینے نے، نکے جے اصغر نے حلق دا تیر وکھا لینے، اور محمد نے اپنی جوانی لٹی وکھا لینی ہے. عرض کی تھی بابا میں دادی نو کی وکھاواں گا. سینے لگا کے فرمایا زین العابدین پترا جدوں تیراں دے نشان وکھان گئے تو پیراں دیاں زنجیراں دے نشان وکھا لئی. فرمایا پترا میں ٹر چلیا جدوں میرا گھوڑا خالی آنا ہے سکینہ نے رونا ہے او بابا بابا کرے گی. انہوں سینے لگا کے پیار کر لئی تیرا کربلا جیسا پورا ہو جائے گا. فرمایا پترا میں چلیا آجا میرے سینے لگ جاؤ. میرے کلیوں سوغات لے لئی جڑی میں نانے دی زبان چوس کے لئی ہے. قیامت تک سارے ولیاں نے تیرے سینے کلے علی دا فیض لینا ہے. پتنو سینے لگا کے او فیض دیتا جڑا آج تک ولیاں دے سینے چ لگایا آ رہے ہیں. اپنے پتنو فرمایا لیٹ جاؤ. امام زین العابدین غشی دے دورے آ گئے. میرے امام نکلن لگے تے خیمے دے دروازے چ پہنچے تے خیمے چ آواز آئی لجپالا توانو امی دی قسم جے اجے نہ جایا دے. میرے امام خیمے دے اندر آئے ویکھیا بی بی رباب دی گودی دے اندر میرے امام دی 7 سال دی بیٹی سکینہ بے ہوش ہے. فرمایا میری سکینہ نو کی آیا ہے؟ عرض کی دی لجپالا توانو جاندیاں بیخ کے سکینہ بے ہوش ہو گئی. انہوں جاندی واری ہوش کرایا آ جائے. سینے لگا کے فرمان لگے اٹھ بیٹی سکینہ جاندی واری بابا ویخ لے ساری زندگی بابا بابا کریں گی. نی بیٹی بابا نظری نہیں ہونے. سکینہ نو ہوش نہ آیا پر شمر دی آواز آئی حسین خیمے چھپا رہا. میرے امام نے بیٹی نو زینب دی گوچ رکھے آؤ. فرمایا زینب میں چلے آؤ میری سکینہ دا خیال رکھے آجے میری سکینہ نو رون نہ دے آجے. ہوش آیا دے آکے جے بابا سلام کہہ کے گئے نہیں. میرے امام سواری دے آکے بیٹھے سواری نو مہمیز لگائی سواری ٹر دی نہیں. جڑے ویلے دوسری مہمیز لگائی سواری ٹر دی نہیں. جدو تیسری ایڑی ماری تے فرمان لگے میں نو پتا ہے سبے دلاشا چک چکے تھک گیا ہے پر میں وعدہ کرنا ہوں میرے بعد کوئی سوار نہیں آوے گا. میرے امام نے اینا فرمایا وہ گھوڑا مڑ مڑ کے خیمے بل ویکھ جائے. میرے امام نے جدو خیمے بل ویکھیا نوجوانوں سکینہ نو ہوش آ گئے. وہ نبی دی پردہ دار
بیٹی اپنے پردے دی اندر کھڑی آئی تے نکی جی بچی نے اپنے ہاتھ خیمے چپار کٹے نے تے رو کے پہ آخ دیئے بابا اجے نہ جایا جے بابا سکینہ مر جائے گی رو کے کاری وے گھوڑے آؤ تے اجے نہ جاؤیں تے میرا ویر اکبر گیا اجے نہیں آیا میرا ویر قاسم گیا اجے نہیں آیا میرا چچا عباس گیا نہیں آیا میرے بابا نو لے کے نہ جاؤیں نہ تے اجے رج کے بابا بیکھئی نہیں میرے امام سواری تو نیچے آئی سکینہ نو سینے نہ لگایا فرمایا نہیں سکینہ ندی انج نہیں کریدا سکینہ نکے نکے ہاتھ جوڑ لے تے کہن لگی بابا پردیساں وچ لے آ کے تے دھیاں نال بھی انج نہیں کریدا کہن لگی بابا میں نہ چھڑ کے نہ جایا فرمایا سکینہ رونا نی بیٹی میں پانی لے کے آنا سکینہ جفا مار لے آؤ کہن لگی بابا نہ جایا جے نہ پانی بغیر رہ سکنی میں بابا بغیر نہیں رہ سکتی امام نے فرمایا بیٹی رونا کہن لگی بابا میں نو چھڑ کے نہ جایا جے نہ ابو کنو اکھیا کراگی نہ مدینے کی دے نال جاواگی نہ کی دے سینے دے سویا کراگی فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو لئی کہن لگی بابا امی نال تے اصغر سو گئے فرمایا نہیں سکینہ اے مدینے دیا گلان ہیں نی کربلا تے قانون بدل گئے نے انہوں تو امی نال سویا کریں گی اصغر قیامت تک میرے نال سوئیں گا عرض کر دیئے بابا اے جاندی عبارت سے آجے یتیم کنوں آخ دینے فرمایا سکینہ کیوں کچھ نہیں ہے کہنے لگی بابا خیمے جو سارے پہ آخ دینے سکینہ یتیم ہو چلیے فرمایا نہیں سکینہ نجدہ باپ مر جائے او بچہ یتیم ہو گئی سکینہ جب ہمارے آؤ کہنے لگی بابا میں نے یتیم نہ کرے آجے جڑے بچے یتیم ہو جاندے نے او تے نگراں جو بے کے روندے نے جنہ دیاں دے باپ مر جان او تے دیواراں نہ لگی کے روندیاں نے کہن لگی بابا جنہ دیاں دے باپ مر جان او تے ویراں نو ملنے اوندیاں نے میں کتے جاواں گی میرا ویر بھی کوئی نہیں میرے امام نے فرمایا زینب ذرا باہر آؤ سکینہ نو خیمے چ لے جاؤ کدھر آسمان پھٹ کے زمین تے نہ گر جائے سیدہ زینب کھچ کے سینے نلے اتارے آؤ سکینہ رو کے کہن لگی بھوپی اماں ٹھہر جا دو گڑیاں بابا ویکھ لین دے تینوں ویر نہیں لبنا مینوں بابا نہیں لبنا کہن لگی شالا مرننا اے ویر کسے دے اے نہ ہون نمانیاں دینا جس بین داؤ ویر نہ کوئی اس کی دنیا کو لینا ایک باری تصور تے کرو اے تسی سویرے کما تے جاندے ہو نا تے بچے لتاں نو چمٹتے ہیں تے روندے نے تے ساڈے بچے نے پتہ ہوندا شام ویلے بابا آ جانا او سکینہ کیویں روئی ہوے کہ جنوں پتہ بابا ٹر گئے تے ہونا کوئی نہیں او کیویں روئی ہوے امام علی مقام دی ایڈی لاڈلی بیٹی سی کہ آپ نے عربی دا ایک شعر لکھیا اس شعر وچ امام علی مقام نے فرمایا سی کہ جڑے بیڑے وچ رباب تے سکینہ نظر ہی نہ آوے اس بیڑے وچ آمد حسین دا دل نہیں کردا ایڈی لاڈلی بیٹی سی میں اکثر مثال دینا اتر بھی پیوں نال پیار کر دینے پر جڑا پیار بیٹیاں کر دیا نا باپ نال وہ پتران دے نصیباں چ نہیں ہے
अद्धी रात वेले बाप घर आवे ते पुत्र सुते होंदे ते तियां ही जागदियां होंदियां ते बाप दे दरवाजे खोल दिए। अज भी कोई भाई अपनी बहन नूं झिड़क मारे ना ते बाप वडेरा पंजाब विच तड़प जांदा, वो कहंदा खबरदार मेरी बेटी नूं कोई झिड़क ना मारे, तुहाडा कुछ नहीं खांदी, इहदा प्यो अज जिंदा। सोचो उस वेले तियां दे प्योआं दी जात ते मान कितने वधदे होणगे। तियां दे मान ही बाप होंदे ने। ये अपनियां भाभियां तो डरदे अपने वीरां तो कुछ नहीं मंगदियां, ये बुढ़े बाप तो मंग लैंदियां ने, क्योंकि इन्हां नूं पता हुंदा कि वीर इनकार कर लेंदे ने, बाप तियां नूं ना नहीं करदे। सैयदा सकीना नूं पता सी मेरे सारे वीर भी टुर गए, हुण बाबा भी टुर गया। अपनियां बेटियां नाल प्यार करने वाले 7 साल दी बच्ची होवे ते परदेस विच बैठी होवे लाडां दी पली ते जेठ हाड़ दी धुप होवे ते तप दी रेत होवे, 3 दिन दी प्यास होवे ते उन्हें अपने वीरां दे टुकड़े होंदे वेखे होण ते हुण बाबा भी जा रहे। पता नहीं सकीना दे दिल ते की बीती होवेगी। बस मैं इन्ना करबला दिया किताबां च पढ़े कि मेरे इमाम दा सर जदों यजीद दे दरबार च पहुंचे सी ना, उस वेले यजीद ने शिमर तो पूछया सी कि तेनों हुसैन ते किधर करबला च तरस नहीं आया? ते शिमर कह लगा तरस किवें आउंदा, मैं होया जो शिमर। मगर शिमर कह लगा हाँ एक मौका करबला च आया, मैनू हुसैन ते तरस आया। ते यजीद ने पूछा केड़ा वेला? ते कह लगा जदों आखिरी वेले हुसैन खेमे चो निकलिया ना ते मैं वेख्या कि छोटी जी बच्ची ने हुसैन दियां लत्तां नूं जफा मारिया सी ते बच्ची रो के कहंदी सी बाबा जे तुसीं टुर गए ते सकीना मर जाएगी। करबला दी तारीख दी कुतुब च पढ़िया, इमाम अली मुकाम ने आखिरी गल ज़ैन सकीना नूं ए फरमाई सी, फरमाया बेटी सकीना कदे ठंडा पानी पिया करें ते बाबे नूं याद करया करें, कदे जिंदगी च ठंडा पानी पीवें ते बाबा नूं याद करी। इमाम अली मुकाम अपनी बेटी सकीना नूं छड़ के जदों करबला दे मैदान च आए, इस तरह का मुकाबला शेरे खुदा दे पुत्र ने किया कि जेड़ा भी सामने आउंदा एक वार करते हैं तो 2 टुकड़े ही कर देंदे ने। प्यास होवे, इतने गम भी होन ते इस कदर जुर्रत। अब्दुल्ला बिन अम्मार यजीद दा फौजी कहंदा मैं इन्ने गम सीने च रख के किसी बंदे नूं एडी जुर्रत ना लड़दा जिंदगी च नहीं वेखिया। कहंदा जिधर हुसैन जांदे सन यजीदियां दियां फौजां दियां दौड़ां ही लग जांदियां सन। जदों इमाम अली मुकाम नहर फिरात के किनारे तक पहुँच गए ना ते इब्ने साद ने आख्या कि हुसैन नूं पानी ना पीन दे, अज इन्हें पानी पीता ते अज यजीदी घर कोई नहीं जाएगा। एक जालिम उन्हें दूर तो हजरत इमाम अली मुकाम नूं नेज़ा मारिया, वो नेज़ा आके ते मेरे इमाम दे दिल दे मुकाम ते लग्या ते पार गुजर गया। एक जालिम ने आप दे चेहरे ते तीर मारिया। इमाम हुसैन दियां अखां अगे जदों अंधेरा छाया ना ते आप अपने घोड़े तो जदों जमीन वाल तशरीफ लियावन लगे ते मैं किताबां च पढ़िया एडा वफादार घोड़ा सी, जमीन ते बैठ गया कि मेरे सवार नूं डिग दिया किधरे सट ना लग जाए, सवार नूं सट ना लगे, घोड़ा बैठा। मेरे इमाम अली मुकाम दा जदों सारा जिस्म मुबारक तीरां ना छलनी ते शिमर सीने ते आके बैठ गया। कहने लगा कोई हुसैन दा सर ना उतारे, मैं उतारांगा। उस जालिम ने जदों खंजर रखा ना मेरे इमाम दी गर्दन उत्ते, इमाम ने फरमाया ठहर जालिमा, एक बार जरा अपने सीने तो कपड़ा हटा। उन्हें कपड़ा हटाया तो मेरे इमाम मुस्कुराए। कह लगा हुसैन एक केड़ा मौका मुस्कुरान दा? फरमाया यकीन अगे भी बड़ा सी पर हुण मजीद पुख्ता हो गया, मेरा नाना वाकई सच्चा नबी है। पुछदा क्यों? फरमाया नाना जान ने फरमाया सी कि मैं वेख्या एक चतकबरे रंग दा कुत्ता, 2 रंगा कुत्ता मेरी आल दे खून च मुँह पिया मार दे। फरमाया मैं तेरे सीने तो कपड़ा हटा के इस वास्ते वेख्या कि मैं वेख्या तेरे सीने उत्ते दाग ने, सफ़ेद ते काले दाग ने, तेनों परस की बीमारी है जिन्होंने असी पंजाबी च फुलबहरी कहने, फुलबहरी की बीमारी है, तेरे जिसम ते 2 तरह के दाग ने। नाना वाकई सच्चा नबी है। फरमाया सी 2 रंग का कुत्ता मेरी आल दे खून च मुँह पिया मार दे। नौजवानों जालिम ने खंजर चलाया तो इमाम अली मुकाम दा सर अकदस्तान तो जुदा कर दिता। उस वेले की बीती सैयदा सकीना ते ज़ैनब ते। आखिरी वेले रावी लिखदा कि मेरे इमाम दा सर सजदे दी हालत च सी, आपने सर झुका के सुबहान रब्बी अल आला पढ़िया। बड़े बड़े नमाजी आए, असी जुमे दी नमाज पढ़न आया, असा घर चले जाना है, असर पढ़ के घर चले जाना है, मगरिब पढ़न आना है, घर चले जाना है, इशा पढ़न आना है, घर चले जाना है। और तकदीर दा यही फैसला सी कोई इंज दा भी नमाजी होवे जेड़ा आवे पर घर ना जावे, वो अज भी नमाज दे विच क़यामत नूं कोई शहीद किसे हालत कोई किसे हालत कोई किसे हालत उठेगा
میرے نبی فرمایا ہر شہید اس حالت اٹھے گا جس حالت چ شہید ہویا۔ میرا حسین ادو بھی سجدے چ سی تے قیامت نو بھی سجدے چ اٹھے گا۔